دی وجہ تو اپنے حبیب محمد پاک دی سنت نو ترک کر دیواں تے چھوڑ دیواں میری دنیا ویندی ہے تے بھجن دے وے میری عزت کم ہوندی ہے تے کم ہون دے وے مگر میں محمد دے قول نو کڈ نہیں کرنی اللہ دے پاک پیغمبر محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم دے اشاریاں تے مر مٹن والیاں نو عروج تے عزت بھی ملدا ہے تے با کمال ملتا ہے اللہ دے پاک پیغمبر جدو مکہ کھولو مدینے ہجرت کیتی ہے ول مدینے ہجرت کر کے اللہ دے پاک پیغمبر 16 یا 17 مہینے بیت المقدس ول منہ کر کے نماز پڑھتے رہے لمبا چوڑا قصہ ہے میں اشارہ کرنا چاہتا اللہ دے پاک پیغمبر بیت المقدس ول منہ کرتے نماز پڑھتے رہے ول اللہ دے پاک پیغمبر محمد پاک دی دل دی طلب تے تڑپ تے شوق تے ذوق آئی کہ کاش اللہ پاک اسے کعبہ وال بیت اللہ وال میں محمد دا رخ کرا دے جس نو باب ابراہیم خلیل اللہ تے اسماعیل ذبیح اللہ نے بنایا ہے اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ قد نرا تقلب وجهك في السماء قد نرا تقلب وجهك في السماء اللہ دے پاک پیغمبر جدو عشاء دی نماز پڑھ لیندے جس وقت بھی عبادت تو فارغ ہوندے بار بار انج آسمان ول ویدن قد نرا تقلب وجهك في السماء اپنے چہرے نو پھیر پھیر کے آسمان ول ویدن اللہ فرماندا قد نرا تقلب وجهك في السماء اے میرا سونا محمد الرسول اللہ اے تیرا وضحا والا چہرہ واللیل دیاں زلفاں والا چہرہ اساں قد نرا تقلب وجهك في السماء اے تیرا بار بار آسمان وال منہ کر کے ویکھنا تیرے دل دی امنگ تے تیری دل دی تڑپ تے شوق کرے کہ اللہ پاک میرا منہ اس ول کرا دے اللہ کریم نے فرمایا فلا نولینک قبلۃ ترضاها اے میرا سونا محمد الرسول اللہ تو اپنا رخ انور ادوں پھیر کے بدوں کر لیو کیونکہ تیرے سونے محمد الرسول اللہ دی رضا تے طلب تے شوق تے طلب ہے اللہ دے پاک پیغمبر نے منگیا بھی نہیں اللہ نے دل دیاں بوجھ کے تے سونے محمد نو حکم دیتا کہ تساں اپنا رخ انور بیت اللہ بیت المقدس والو موڑ کے پھیر کے تے بیت اللہ وال خانہ کعبہ وال کر لیو ول صحابہ کرام جڑے مگر نماز کھڑے پڑھدے ہیں بنی سلمہ دی مسجد مدینہ منورہ ہے اللہ دے پاک پیغمبر ظہر دی نماز کرا رہے ہیں صحابہ کرام دیاں پیچھے صفاں لگی ہوئی ہیں اور اللہ دے پاک پیغمبر محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم امامت دے فرائض انجام دے رہے ہیں قربانوں منجے میرا خاندان عظمت صحابہ دتے عروج تے عزت صحابہ دتے کہ جڑے میرے محمد دے مقتدی بننے والے میرے محمد دے پیچھے نمازاں پڑھن والے ہر وقت 24 گھنٹے میرے محمد دا دیدار تے میرے محمد دی زیارت کرن والے قربان کراں ساری دنیا نو محمد دے ایک لمحے تے ایک لحظے تے ایک اشارے دتے ول میرے محمد پاک جدوں انج منہ کر کے نماز پڑھا رہن تو حکم آیا فلا نولینک قبلۃ ترضاها اے میرا سونا محمد پاک اپنے رخ انور نو تساں کتوں پھیر کے ول کدے کرو بیت اللہ خانہ کعبہ ول جدوں اللہ دے پاک پیغمبر انج پھرے ہیں انج مڑے ہیں پچھو میرے محمد دے صحابی میرے محمد دے سچے محبان میرے محمد دے سچے عاشقان اتھے محمد نے حکم نہیں دیتا محمد صرف پھرے ہیں مڑے ہیں پچھو میرے محمد دے محب بھی مگر موڑ گئے پھر گئے میرے محمد دی ادا نال ادا ملائی نے جتھوں میرا محمد مڑے ہے موڑ گئے جتھوں سدھے گئے
اصحاب رسول رضوان اللہ علیہم اجمعین جدوں اللہ دے پاک پیغمبر نے اپنا رخ موڑیا ہے بیت المقدس وال زور دی نماز آئی زور دیاں 2 رکعتاں اللہ دے پاک پیغمبر نے بیت المقدس دی طرف منہ کر کے نماز پڑھی ہے پھر اور 2 رکعتاں بیت اللہ وال منہ کر کے نماز پڑھی ہے جدوں نماز ختم ہوئی ہے اللہ دے پاک پیغمبر نے پوچھا مینوں تے جبریل نے دسیا بذریعہ جبریل نے اللہ نے حکم دیتا ہے کہ تساں اپنا رخ موڑ لیو تھان کہیں دسے تساں پیچھوں اپنا رخ کیوں موڑیا تساں پیچھوں کیوں مڑ گئے ہو صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نے آکھیا اساں بیت اللہ یا خانہ کعبہ یا بیت المقدس نو اساں سجدہ نہ کریں دے اساں انہوں قبلہ نہیں بنائیں گے اساں قبلہ نماز ساڈا ہے تے تو ہے ساڈے واسطے آئیڈیل تے نمونہ تے ساڈے واسطے اس وقت حسنا ہے تے تو ہے جتھے تو پھر گیا جتھے تو مڑ گیا اساں بھی پیچھوں پھر گیا جتھے تے محمد دے قدم لگ گئے اساں اوتھے قدم لاونے جتھے تو محمد نے بوسہ دتا اوتھے اساں بوسہ دینا جتھے تو محمد نے حرکت کیتی اوتھے اساں حرکت کیتی جتھے تو محمد نے اشارہ کیتا اوتھے اساں اشارہ کیتا جتھے تو محمد پاک نے حرکت کیتی ہے ہلے آئے اساں اوتھے ہلنا جتھے تو محمد بیٹھا اوتھے اساں بانا کیونکہ سن تے محمد پاک نال سچی محبت ہے اساں محبت دا معیار تے عقیدت سمجھ لئیے محبت دا معیار تے محبت دی کسوٹی تے محبت دی پرکھ محبت دا ترازو اساں سمجھ لیا ہے کہ اساں سونے محمد دی ایک عداد تے چلنا ہے اگر تساں میرے محمد دی عداد تے نہ چلے ہوئے تو تمہیں ذلت مل سکتی ہے کبھی عزت عروج نہیں مل سکتا